سے بھرپور توجہ تشریف لاتے ہیں ثناخوان پیمبر محترم جناب حضرت مولانا زید حبیب سلفی صاحب حافظہ اللہ تشریف لاتے ہیں اور بلہ عقیدت پیش کرتے ہیں. ان کی آمد پہلے ایک نعرہ لگاؤ عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ زندہ باد باز آئے عظمت مصطفیٰ زندہ باد. اللہ سونے آجی تو تک سارے نہ بولنو تک کوئی شروع ہی نہ ہو گیا. عظمت مصطفیٰ زندہ باد تاجدار ختم نبوت. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. احباب گرامی قدر، انتہائی زیادہ پاکیزہ، مبارک اور روحانی بزم انعقاد پذیر ہے، اور آپ سب بڑے خوش نصیب ہیں کہ جو اپنا قیمتی وقت نکال کر کے یہاں پر تشریف فرمائیں، اور یہی وقت انشاءاللہ العزیز کل قیامت کے روز ہم سب کی نجات کا سبب بن جائے گا انشاءاللہ. اور یہ آپ کا وقت کبھی ضائع نہیں ہوگا. بھرپور توجہ میں آپ تشریف رکھیں. میں دعا گو ہوں کہ اللہ رب العالمین پروگرام کو سجانے والے، کوشش کرنے والے، محنت کرنے والے، تعاون کرنے والے، اللہ کریم تمام کے مال و جان میں بے شمار برکات کا نزول فرمائے. عام طور پر یہ تاثر دیا جاتا ہے کہ اہل حدیث نعت نہیں پڑھتے. سب سے پہلے تو رب تعالیٰ کی رضا مقصود ہے کہ اللہ پاک ہم سب سے راضی ہو جائے، اس کا، اس کے رسول کا ذکر کریں گے، حمد پڑھیں گے، نعت پڑھیں گے، رب راضی ہوگا انشاءاللہ. اور یہ بھی بتانا چاہتے ہیں کہ بھئی ہم نعت پڑھتے ہیں. آپ ماشاءاللہ ہمارے نعت خواں جو حضرات ہیں کلام سن رہے ہیں، حمد بھی پڑھتے ہیں، نعت بھی پڑھتے ہیں. بس فرق یہ ہے کہ ہمارے کلاموں میں بدعقیدگی نہیں ہوتی. بدعات و خرافات سے پاک کلام اللہ کے فضل سے ہوتے ہیں. اللہ پاک ہم سب کو اس کی توفیق بھی عطا فرمائے اور یہ سارے معاملات اللہ قبول بھی فرمائے. تو میرے پیارے بھائی مولانا حمزہ رفیق حافظہ اللہ نے جو مجھے حکم دیا ہے، میں اپنی حاضری پیش کرتا ہوں. توجہ فرمائیے. جیویں مولا کریم نے رنگ لائے نے، ایویں ہور کوئی تے رنگ دا نہیں. جیویں مولا کریم نے رنگ لائے نے، ایویں ہور کوئی تے رنگ دا نہیں. پاویں جنہ بھی طاقتور ہووے کوئی، او دے حکم اگے کوئی کھنگ دا نہیں. تے گلے نال بھرے نے گودام کدرے، تے گلے نال بھرے نے گودام کدرے. تے کیتے کھاننو آٹا ڈنگ دا نہیں. او یارو رب جیسا سخی ہور کیڑا، جیڑا دے دیندے کدی منگدا نہیں. حمد باری تعالیٰ کے چند جملے. واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں،
واشانا رب رحمان دیاں کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ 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 کر دے تارے نے کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چن نوران دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں جنوں چاوے پیغمبر چندا اے او تے مالک لوگوں کلدا اے جنوں چاوے پیغمبر چندا اے او تے مالک لوگوں کلدا اے اونوں جدوں پکارو سندا اے اونوں قدرت سنن سناندیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا نہیں لوڑاں کدرے جان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او سندا کل فریاداں جے او دیندا آپ اولاداں جے جس کا یہ عقیدہ ہے وہ محبت کا اظہار کرے گا او سندا کل فریاداں جے اوہی دیندا آپ اولاداں جے اوہی پوریاں کردہ مراداں جے او سندا کل جہان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک کے حوالہ سے چند اشعار پیش کرتا ہوں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں ذرا بیدار ہو کے بیٹھے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میں آقا دی نعت سناواں میں آقا دی نعت سناواں او دے شہر مدینے مر جاواں او دے
شہر مدینے مر جاواں نہیں کوئی ریسا نہیں کوئی ریسا اوتھے مرن تے جین دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اس مکھڑے نو جو تک لیندا اس مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہیں رہندا اونوں اپنا ہوش نہیں رہندا مٹھیاں گلاں ہن شیماں دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا مکہ شہر پیارا او دا طیبہ وی اکھیاں دا تارا او دا طیبہ وی اکھیاں دا تارا کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اب ایک دعائیہ جملہ ہے اور یہ ایسی خواہش ہے جو ہر مسلمان کی تڑپ ہے آپ نے اس پہ بھرپور آمین کہنی ہے کہ اللہ رب العالمین ہماری اس دعا کو قبول فرما لے اللہ سونا اکرم کماوے اللہ سونا اکرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے اللہ سونا اکرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ آقا آوے اکھیاں پکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اب شان صحابہ پہ چند اشعار اور میں اجازت چاہتا ہوں آقا چانتے صحابہ تارے ذرا زور سے محبت سے کہیں سبحان اللہ ذرا بزم کا تھوڑا سا ماحول بنائے نا آقا چانتے صحابہ تارے تارنے او جنتی سارے آقا چانتے صحابہ تارے تارنے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے او بڑیاں اونچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ایتاں بول کے دس دیاں نے
صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے. ہم نے کون سی قربانی دی ہے؟ ان کے بارے میں زبانیں دراز ہوتی ہیں. رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے احد احد دی صدا نہیں چھڈی کولیاں تے سڑ دے رہے نے احد احد دی صدا نہیں چھڈی کولیاں تے سڑ دے رہے نے سن کے آہٹ قدماں دی وچ جنت حوراں ہس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے. نہیں یقین چل مدینے مزار تک لے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے دوناں دے نال پیار تو تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے. السلام علیکم.